السلام علیکم سید محمد محب النبی دواخانہ حمیدیہ چینل تے ایک نویں موضوع اور نویں ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہے۔ اس ویڈیو چ میں سر درد دی اس قسم دے متعلق تانوں آگاہ کرن لگا جنوں اسی اپنی طبی زبان دے اندر سفراوی دے نام دے نال یاد کرنے ہاں۔ اس ویڈیو چ اس مرض دیاں علامات اور علاج موجود ہے۔ ویڈیو شروع کرن تو پہلے تانوں درخواست کرنا کہ اس چینل نو سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ اور اس ویڈیو نو اگے بھی شیئر کر دیو تاکہ اگر ساڈے کوئی کسے بھینا بھائی نو اس طرح دی سر درد ہوئے تے او اس ویڈیو تو فائدہ اٹھا سکے۔ ہن میں اس سر درد دیاں علامات دی طرف آنا۔ اندیاں علامتاں اے نے کہ سر دے وچ درد دے نال حرارت بہت زیادہ ہوندی ہے، سر دے اندر بوجھ نہیں ہوندا، نک اور زبان خشک ہوندی ہے، منہ کڑوا ہوندا ہے اور بیداری جڑی ہے او بندے نو ستاندی ہے، یعنی نیند بہت زیادہ گھٹ ہو جاندی ہے۔ ہن آنے دے علاج دی طرف تے اندا علاج جڑا ہے او شربت نیلوفر بازار دے وچ دواخانیاں دا بنیا مل جاندا ہے، لے کے 4 تو 5 چمچ ایک گلاس پانی چ ملا کے صبح شام کھانے تو ادھا گھنٹہ پہلے پی لیا جائے۔ اور اگر قبض دی صورت ہوئے تے اطریف الملین رات سون لگیاں 10 گرام نیم گرم پانی نال کھا لئی جائے۔ اگر تے قبض دی صورت نہیں، موشن نے نال یا مروڑ دی کیفیت ہے تے جوارش انارین جڑی ہے صبح شام کھانے دے بعد 10 گرام پانی دے نال کھادی جائے۔ اللہ تعالیٰ دی ذات اس مرض تو شفا عطا فرما دیندی ہے۔ دعاواں چ یاد رکھو، اللہ تعالیٰ دی ذات میری اور تہاڈی حامی و ناصر ہوئے۔